يا إلي أدركني يا بني أدركني يا إلي أدركني يا شيخ أدركني يا وارث زمانہ أدركني یا وارث خون حسین أدركني دعا ہے مالک کائنات کی عبادت قبول فرما بانیان دا اہتمام پڑھنا لیا دا مالک پڑھیا قبول فرماوے جنہیں احباب اور مسکرات جتو تشریف لے کے آئے ہو میرا وارث کر قدم کی عبادت قبول فرماوے جنہیں اہل بیت رکھنے والے دنیا تے میں روح نے میرا سائی انہوں نے دنیا دی ہر نعمت عطا فرماوے اور مصیبت کو دور رکھے جنہیں اہل بیت رکھنے والے دنیا تو جا چکے ہیں بالخصوص سید اشفاق حسین شاہ بخاری سید طاہر حسین قاسمی میرا مالک دنیا دی ہر نعمت عطا فرماوے ایڈی بڑی صلوات پڑھیے دعا ایک صلوات حصہ کڑیے اپنی امام وقت کا آواز اجازت سبق دراز چار سترہ تو اپنی نوکری کا آغاز کر رہے ہیں کہ خدائے پاک کی رحمت تلاش کرتی ہے خدائے پاک کی میری آواز سے یاری دڑتی خدائے پاک کی رحمت تلاش کرتی ہے رسول حق کی محبت تلاش کرتی ہے اچھا بندیاں دی کوشش ہے اب بڑا کسی سے بڑا راضی ہو گئے تو باقی دا تیرتے اللہ اپنی رحمت کرے ایک نیا بخت والا بندہ ہے کہ خدائے پاک کی رحمت تلاش کرتی ہے اور رسول حق کی محبت تلاش کرتی ہے خدائے پاک کی رحمت تلاش کرتی ہے رسول حق کی محبت تلاش کرتی ہے جہان والے تو ہے خود تلاش جنت میں حسین والوں کو جنت تلاش کرتی ہے تو ہاتھ بلند اور جڑے خیرات چاہتے میرا والا تھا وہ بات ہے کہ سارے بولو جہان والے تو ہیں خود تلاش جنت میں حسین والوں کو جنت تلاش کرتی ہے تو اسی ایک دوسرے کو دھوکہ دے سکتے ہیں لیکن کی دی جرت ہے جرا حسین سردار کو دھوکہ دے جیسی کسی دی نیت ہوندی ہے نا ویسی انہیں مراد مل جاتی ہے بندیاں کو ارباں روپیہ ہوندا ہے تو رول کے مار کے رول کے مار کے 6-17 مزید کسی کی خاطر جو بوجھ نہ ہو کسی کا احسان جو نہ رکھے میرا مولا تعالیٰ بات رکھے کسی کی خاطر جو بوجھ نہ ہو کسی کا احسان جو نہ رکھے وہ باپ نانا ہو ماں یا بھائی ادھار جس کا بھی ہو نہ رکھے میرا مولا تعالیٰ بات رکھے وہ باپ نانا ہو ماں یا بھائی ادھار جس کا بھی ہو نہ رکھے اور زیادہ احسان تو کجا ہے اگرچہ ہوں ایک دو نہ رکھے جہان والے تو ایک طرف ہیں یہ رب کا قرضہ بھی تو نہ رکھے جہان والے تو ایک طرف ہیں یہ رب کا قرضہ بھی تو نہ رکھے اور کسی سے ایک لے کے لاکھ دے کر کروڑ دے کر بھی سیر نہ ہو حسین کہتے ہیں بس اسی کو کسی کے آگے جو زیر نہ ہو اچھا کسی آگے زیر ہوندہ ہے جنہوں کسی نہ کوئی کام ہوندہ ہے حسین سردار جتنے بھی ملے ہیں زبر ہی ملے اور جیرہ ایدے مقابلے تے آیا ایسا زیر ہویا کہ حرف غلط وانگو مٹ گیا ہے تو تھوڑی جی دیر میں دے آپ کی سمجھ کرنی وہ شام چنہ ایک بادشاہ بنی شام چنہ ایک بادشاہ بنیا تین آلے نے انہوں نالے حکومت دیتی نالے صلاح دیتی بھی ساری دنیا تینوں مان لائے علی دے پتر حسین تینوں کسے صورت نہیں مانی اس آگے بھی ایک بندے نو سارے جہان مان لائے ایک بندہ نہ مانے کو فرق پہنا ہے
کہیں لوگوں توجہ فرمایا جی. ایک بندے نو جو ساری دنیا من لے, ایک بندہ نہ مننے کو فرق پیندا ہے. دسن والے آکھو جاہل نہ بن, حسین کوئی عام بندہ ہے؟ حسین کوئی عام بندہ ہے. سارا جہان تینوں من لے, ایک حسین نہ منے سمجھی تینوں کسے بھی نہیں منے. ایک حسین تینوں مان لے, سارا جہان نہ منے سمجھی تینوں سارے ہی مان لے. سمجھی تینوں سارے ہی مان لے. بس کہ ٹھیک ہے, اگر حسین میرے نہ منے تو میرے کول کی نہیں, میرے کول کی نہیں. اگر حسین پیار نہ میرے نہ منیا میں انہوں لشکر نہ منوا لاں. اور دسن والے آکھو چپ کر, تخت تیرے کول, فوجاں تیرے کول, لشکر تیرے کول, سارا کچھ تیرے کول, لیکن مینوں پتہ ہے تو تخت تے بیٹھ کے انہاں محفوظ نہیں جنہ علی دا لال مصلی تے کھڑ کے محفوظ. کچھ سمجھ آئی میری گل؟ جنہ علی دا لال مصلی تے کھڑ کے محفوظ ہی. بڑی جلدی کر رہے ہیں. اور شام والے نے شام چ بیٹھ کے گل کی تھی, ٹھیک ہے میں وہ دیاں قدرہ ختم کر دیاں گا, میں وہ نانے دا قانون ختم کر دیاں گا. شام والے نے شام چ بیٹھ کے حجرے چ رہ کے دروازہ بند کر کے گل کی تھی. مدینے والے نے مدینے چ بیٹھ کے سن لی. سدا سلامت لوگ. مدینے والے نے مدینے چ بیٹھ کے سن لی. اس ویلے جواب دیتا, تو کون ہے؟ میرے نانے دے قانون نو ختم کرنے والا. میرا نانا کو بے وارث ہے, میرا نانا کوئی بے وارث ہے, میں تیرے قانون ختم کر دیاں گا. اور دو میں کر ایک دوجے دے قانون ختم کرن ٹر پے. شام والا شام چ ٹر پیا, مدینے والا مدینے چ ٹر پیا. نسلاں اپنے جوہر کو سو گئی. مدینے والا مدینے تو ٹر پیا, لیکن ٹرن ٹرن چ فرق آئی. شام والا وڈیاں وڈیاں نو نال لے کے ٹر پیا, مدینے والا نکیاں نکیاں نو نال لے کے ٹر پیا. شام والا اپنی آبائی بے حیائی لے کے ٹر پیا, مدینے والا اپنی خاندانی مشکل کشائی لے کے ٹر پیا. مدینے والا اپنی خاندانی مشکل کشائی لے کے ٹر پیا. شام والا اپنے پیو دی جلد بازی لے کے ٹر پیا. شام والا اپنے پیو دی جلد بازی لے کے ٹر پیا. مدینے والا اپنے پیو دی دور اندیشی لے کے ٹر پیا. سرے راہ دونوں فریقاں دا آپس آمنا سامنا ہوتا. بڑی توجہ چاہتا. سرے رستہ دونوں فریقاں دا آمنا سامنا ہو گیا. اور کچھ وقت دونوں نے ایک دوجے دے قانون ختم کرنے تے صرف کیتا. قانون ختم کرنے تے صرف کیتا. نتیجہ یہ ہویا کہ مدینے والا بظاہری سر کٹا کے عزت دیا بلندیاں تے فائل ہو گیا. مدینے والا بظاہری سر کٹا کے جرت و عزت دیا بلندیاں تے فائز ہو گیا. شام والا زندہ رہ کے مٹی چ مل گیا. شام والا زندہ رہ کے مٹی چ مل گیا. بلکہ انج کیوں نہ آکھاں, شام والا زندہ رہ کے مدینے نہ پہنچ سکے. شام والا زندہ رہ کے مدینے نہ پہنچ سکیا, مدینے والا مر کے شام پہنچ گیا. مدینے والا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. مدینے والا مر کے شام پہنچ گیا. اچھے جیڑی جنگ ہوئی سی نا, انہاں ایتھے میڈیا دا دور ہے نا, صبح پتہ لگ جاتا ہے کہ کل میں ایتھے کی پڑے گی. وہ جڑا وقت سی نا, وہ جنہ چیر تک گل اگلے پنڈ چ پہنچی سی انہاں چیر تک اپنے والے بھول جاتے سی. اور 10 محرم تو بعد کچھ دنوں کے بعد پتہ لگنا سی بھی وہ نتیجہ کی ہوا ہے. وہ نتیجہ کی ہوا ہے. اور جس ویلے میرے آقا سید الساجدین یہ دربار چ پہنچے نا, اس بڑے روب تے جرت دے نال آکھیا سجاد, اس بڑے روب اور بسم اللہ صلوات اقبال اس بڑے غرور دے نال آکھیا سجاد, تیرے بابے تھوڑے جنے بندے لے کے جو ایڈی بڑی حکومت نہ جنگ کیتی تے تاڑا جانی نقصان بھی ہویا, مالی نقصان بھی ہویا, فائدہ کیا ہویا؟ تسی جیتے ہو کہ میں, تسی جیتے ہو کہ میں. میرے آقا خاموش اس ہور جرت دے نال ہور اچا بول کے آکھیا سجاد,
تیرے بابے جو تھوڑے جنے بندے لے کے ایڈی بڑی حکومت نہ جنگ کی تھی، جانی نقصان بھی تاڑا، مالی نقصان بھی تاڑا، نتیجہ کی تسی جیتے ہو کہ میں میرے آقا پھر خاموش۔ تیسری باری جنہ اچھی بول سکتا سی نا، بول کے آکھیا سجاد میں کوئی سوال کیتا ہے، مولا فرمایا میں پہلی باری سن لیا ہے، میں پہلی باری سن لیا ہے۔ ایسا کہ سجاد جب پہلی باری سن لیا تو جواب کیوں نہیں دیتا؟ مولا فرمایا انتظار کر رہے ہیں تیرے سارے درباریاں دی توجہ ہو جائے پھر بولنا۔ انتہائی شکریہ، تیرے سارے درباریاں دی توجہ ہو جائے، پیچھے والے دی توجہ ہے، تیرے سارے درباریاں دی توجہ ہو جائے پھر بولنا۔ ایسا کہ سجاد سارے دی توجہ تو جواب دے، مولا فرمائے جی سارے دی توجہ تو سوال کر۔ ایسا کہ سجاد سوال ہے کہ تیرے بابے تھوڑے جنے بندے لے کے مولا فرمایا ادھا سوال دا جواب تو آپ دے دے، تو آپ آگ رہے ہیں تیرے بابے تھوڑے جنے بندے لے کے، میرے بابے پاوے لئے تھوڑے پڑھ لئے تے بندے نا صدا بات، میرے بابے پاوے تھوڑے جنے بندے لئے تے بندے نا، تاڑے کو لے کی بندہ سی انہوں بھی ساڑی پہچان ہو گئی، انہوں بھی ساڑی پہچان ہو گئی۔ اچھے دس کہ تیرے بابے تھوڑے جنے بندے لے کے ایڈی بڑی حکومت نہ جنگ کی تھی، لشکر بھی بڑا ساڑے کو۔ سجاد فرمایا پہلے تے لشکر دی گل نہ کر، ساڑا ہر سپاہی بذات خود ایک لشکر ہے، ساڑا ہر سپاہی بذات خود ایک لشکر ہے۔ اس وقت نہیں تیرے بابے جو ایڈی بڑی حکومت دے نال جنگ کی تھی، تاڑا جانی نقصان بھی ہے، مالی نقصان بھی ہویا، فائدہ کیوں ہے؟ تسی جیتے ہو کہ میں بادشاہ فرمایا بیک تو تے میں دوے مخالف فریق آ، تینو کسے پوچھے کون جیتے ہے تے تو آکھنا میں جیت گیا، مینو کسے پوچھے کون جیتے ہے تے میں آکھنا میں جیت گیا، تے چنگی گل نہیں تو بھی چپ رہا ہے میں بھی چپ لینا، فیصلہ وقت کو لے لینے، فیصلہ وقت کو لے لینے ہیں۔ حیران ہو گیا کہ سجاد وقت بھی کدی بولے نے، مولا فرمائے وقت ہر وقت بول دے، جاہل اس کی آواز ہی نہیں سن سکتے۔ انتہائی شکریہ، جاہل اس کی آواز ہی نہیں سن سکتے، مولا فرمائے بلکہ وقت نے تو فیصلہ کر دیتا ہے، بلکہ وقت نے فیصلہ کر دیتا ہے۔ ایسا کہ سجاد میں نے 10 وقت کی فیصلہ کیتا ہے، حق چ کی دے ہویا، خلاف کی دے ہویا، مولا فرمایا وقت نے فیصلہ کیتا، میں نے یہ 10 شہر کیتا ہے، پریشان تو نہیں کر دیتا، وقت نے فیصلہ کیتا ہے، میں نے 10 شہر کیتا، اس بڑے غرور دے نال آکھیا میرا، مولا فرمایا چھوڑ یہ 10 شہر تے حکومت کی دی، اس شہر تے حکومت کی دی، اگر تو زیادہ روک دے نال آکھیا میرا، مولا فرمایا اچھا یہ 10 شہر چ جڑیاں مسیتاں نے انہاں تے قبضہ کیدا ہے؟ اے نہیں پوچھیا مسیتاں کی دیاں تاڑی خیر ہوئے، اے پوچھے انہاں تے قبضہ کیدا ہے؟ اس آکھیا میرا، مولا فرمایا اچھا یہ 10 مسیتاں چ جڑے بندے اذان دیندے نے، جڑے بندے اذان دیندے نے، پاک دیندے نے، وہ پیسے تیرے کو لیندے نے کہ میرے کو؟ وہ پیسے تیرے کو لیندے نے کہ میرے کو؟ اس آکھیا میرے کو، مولا فرمایا اجے بھی فیصلہ مانگنا، وہ اجے بھی فیصلہ مانگنا، فیصلہ ہو نہیں گیا۔ اس آکھیا سجاد میں نہیں سمجھا، مولا فرمایا تینوں کی سمجھاواں، سمجھن واسطے سمجھ ضروری ہوتی، وہ سجاد میں نہیں سمجھا، عقیدے حق جو ہے عقیدے خلاف ہویا، مولا فرمایا فیصلہ تے تو آپ کر دیتا بھی ہے، شہر بھی تیرا، شہر تے حکومت بھی تیری، شہر تے مسیتاں تے قبضہ بھی تیرا، مسیتاں جڑے بندے اذان دیندے نے تنہا بھی تیرے کولوں لیندے نے، پیسے بھی تو دینا ہے، ہنے ہوندی ہے دوویں سن لینے ہیں، جے تیرے پیو دا نہ گیا تے تو جت گیا، جے ساڈے دا آ گیا تے اسی جت گئے۔ جے تیرے پیو دا مولا فرمایا ہنے اذان ہوندی ہے، ہے زندگی میرے تابع تبھی میں زندہ ہوں، ہے زندگی میرے
तभी मैं जिंदा हूँ, है कज़ा भी मेरी बांधी कभी मैं जिंदा हूँ। जिंदाबाद। हुसैन पढ़ के लोगे सनापे कुरान, कहते गए यजीदियत को बता दो भी मैं मेरे मौला फरमाया हुणे अजान हुंदी है, दोवें रल के सुन लैने आ। अज तेरे प्यो दा नां आ गया ते तू जित गया, ते साडे दा आ गया ते असीं जित गए। मौला फरमाया जरा अपनी बेबसी ते गौर ते कर, अब पैसे तू देना है, काम साडा हुंदा है। पैसे तू देने हैं, अब काम साडा हुंदा है। तो हर वक्त हुसैन के हक च फैसला कर रहे हैं कि जहान भर के उदास लोगों, हुसैन तुमको बुला रहा है। आज कोई बंदा न समझे कि बगैर बुलाए तो आया, बंदे ऐसे भी ने हुसैन बुलांदा है और राह चों मुड़ जाता है। जहान भर के उदास लोगों, हुसैन तुमको बुला रहा है, और सभी के लब पर हुसैन क्यों है, यजीद मुंह को छुपा रहा है। सभी के लब पर हुसैन क्यों है, यजीद मुंह को छुपा रहा है। और ये बम धमाके, ये खून रेजी, फिर मजलिसों पर हजूम देखो, यजीद जितना दबा रहा है, हुसैन उतना ही छा रहा है। हुसैन उतना ही तो शेर कसीदे दे ते फिर आई नहीं मदद। ये इजाजत है ना सारे ने कसीदे असल च मेरा मौला तुहानू आबाद रखे। मैं ना तुहानू तंग बड़ा कर दे, क्योंकि मेरी कोशिश जे मैं कसीदा भी सुनावा तो मैं सिर्फ सुनावा, बैठ सुनावा, गर्दान सुनावा ते और मेरे उस्ताद मोहतरम ने मैनू दस्सिया भी कसीदा हुंदा ही होवे जिस कलामे पाक दी कोई आयत मिलदी होवे, जिस सरकार दी कोई हदीस मिलदी होवे, जिस मौला दा कोई फरमान होवे। तो मैं कसीदे सुनाने हुंदे ने, सलवात तुसी बाबा से सोच का महवर हुसैन है, इंसानियत की सोच का महवर हुसैन है, इंसानियत की सोच का महवर हुसैन है, इंसानियत की आदमियत नहीं, बशरियत नहीं, इंसानियत की सोच का, इंसानियत की सोच का महवर हुसैन है, इंसानियत की सोच का महवर हुसैन है। तवज्जो होगी, शेर मुकम्मल करा। आदमियत नहीं, बशरियत नहीं, इंसानियत की सोच का, इंसानियत की सोच का महवर हुसैन है। रहबर भी कह रहे हैं कि रहबर हुसैन है। सदाबत इज्जत भी बड़ी थी तो मुसीबत भी बड़ी थी। जरा वक्त मैंने मिले हो तमाम हो गया। कोशिश होती है फजाइल भावे रह जाए, मसाइब जरूर बन जाए। उलामा बाकी मजलिसी रवायत करेंदे ने कि हरम हुसैन के मजलिस आई, एक मुजतहिद ने मजलिस पढ़ी, बड़ा फजाइल पढ़िया, लोग बहुत खुश हुए, बहुत नारे लाए, लेकिन मसाइब ना पढ़े। मुजतहिद आप कहते ने जिस वेले मैं घर गया ना, मैनू नींद आई है, मैं क्या डिठा एक काले बुरके वाली बीबी है, मेरे पासे देख के कहते हुसैन से बड़े फजाइल सुनाई। मैं तो ये सुनना ही है किस वेले अखेसी हुसैन घोड़े तो तक मैं तो मकान जलन आने मेरे साईं राजी हो एडी मुकान देने की कोशिश है। मैं तरतीब ना मुकान सुनावा जनाब नूं। रजब दे चन विच वतना तो मुकानिया मैं आखिया रजब दे चन विच वतना तो
جڑے پرانے عزادار بیٹھے ہو بے ساختہ انہاں دی غائب نکل گئی. میرے حسین سرار دے ذکر دی تاثیر ہے، لہجہ بدلیا، مزاج بدل گیا. رجب تے چن وچ وطنا تو وہ کری پوچھ گئے سردارے، ہن خالی وہڑے ہائے وہ سیداں دے نالے سن دس دے. میرے ماتمی ہاتھ سینے تے آ زینب گئی لاچارے، رہی لب دینان کی گلیاں چوں کوئی مادارے. اور کی اکھیں دی میری اماں، اج تیرا کوئی بھرا ہوندا میرا ویر روندا نہ ٹردا. بس مکانی عجیب حالت ہو گئی حسین سردار دی، بلکہ حسین تو بھی خستہ حالت ہو گئی. عباس دی اماں جناب ام البنین دی چھوٹی دی ٹیک تے کدائی سینی تے کول آندی ہے، کدائی حسین تے کول آندی ہے. بس مکانیو ہر کسے گھروں ٹردے ویلے اپنے گھر نوں ایک یا دو دفعہ ویکھیا. واحد حسین سردار ہے جس اپنی حویلی نوں 7 واری ودا کیتا، 7 واری ودا کیتا. اپنے گھر دے لگے حویلی نو ایک ایک جندرے نو ویکھیا، پھر حسد بڑیاں نگاہاں دے نال آکھیا بطور دی مقدس حویلی میرے اپنے مقدر، میں تینوں ہٹا ہی نہیں سکیا، میں تینوں ہٹا ہی نہیں سکیا. بس مکانیہ حسین اپنے قدم دروازے تو باہر کوشش کر دے جو رکھے، پھر رکھیں نہیں عباس ایک وریو جا میں نو ویکھڑ دے جتھے میں بھیڑی بھیرانا دے رلے رہنا ہے. انجن ہوئے متا کسے غریب نو دوبارہ مدینے آونے نصیب نو. بس مکانیو جناب عباس دی اماں سامنے آن کھڑی ہے، ہاتھ بن کے آکھیا حسین نہ چھوڑ مدینہ، میرا پتر عباس موجود ہے. حسین وطن نہ چھوڑ، وطن تے امن دی جاؤں دے. امام رو کے فرمیدہ اماں میں کدو جانا، لوگ منو رہن نہیں دیں، لوگ منو رہن نہیں دیں دے. بی بی فرمایا حسین سے تو آکھیا نہ جا، جنو وطن تے کوئی نہ رہن دے دے، انہوں جنگل چ کون رہن دے دے، انہوں جنگل چ کون رہن دے دے. حسین میں تیرے نانے تو سنی آئے جو عراق آلے تے اعتبار نہ کریا، میری اولاد نے اور عراق چ قتل ہو. حسین تو عراق جاون دا نہ لانا ہے، میرا حال آنا ہے. بس مکانیہ مظلوم فرمایا ہر کوئی جندرہ مارے، کنجی بیمار کڑے دے. فرمایا سگرہ میری دھی تو دروازے دے اندر وہاں کے پہ جا تاکہ ہر بی بی آرام دے نال تینو ودیا بھی کر لوے، تینو پکی بھی کر لوے، تینو کنجی بھی دے لوے. جڑا مکان دی نیت دے نال ایڈی مکان دے میں. بس مکانیو ہر بی بی جناب سگرہ دے کول آندی ہے، کوئی بی بی گل آندی ہے بیمار چوپے، کوئی بی بی تسلی دیندی ہے بیمار چوپے، کوئی بی بی دلاسہ دیندی ہے بیمار چوپے. جس ویلے چابی دیندی ہے نا اس ویلے کھیندی گھر آلو چابیاں نال لے جاؤ، گھر آلو چابیاں نال لے جاؤ، میں کو در کھول لینے. جس ویلے چابیاں کو ویکھو گے تانو گھر یاد آسن، جس ویلے گھر یاد کر سو اس ویلے اکھے سو کوئی بیمار وطن پر رہ گئی، علی دیے جائیں راضی ہو، کوئی بیمار وطن پر رہ گئی ہے. بس مکانیو سب تو آخر دے ایوب کربلا اٹھیں. جس ویلے دھی دے پاسے نظرہ پہیاں نا، دھی دے جس ویلے بابے نو ڈٹھا ہے نا، امام سمجھ کے اٹھی کے سلام کیتا ہے. پیو دے پاسے دیکھ کے آکھا بابا میں تاڑے نال کو گل کرنی ہے، بابا میں تاڑے نال کو گل کرنی ہے. امام گل آکے آکھا پہلا میری گل سن لے، شریفہ نو پترہ تو جدا ہونا سوکھا ہے، شریفہ نو
पुत्रा तो जुदा होना सौखा है, धियां तो जुदा होना औखा है। उस वेले बाबे दे पासे देख के खेदी बाबा हुण मैं क्या आखना, बाबा मैं हुण क्या आखना है। इमाम फरमांदे मेरी धी पुत्र बन के गुजारी, मेरी धी मेरे नाने दी कब्र दा दीवा ना बुझण दई, मेरी धी मेरे वीर हसन दी कब्र दा दीवा ना बुझण दई, मेरी अम्मा बतूल दी कब्र दा दीवा ना बुझण दई। परेशान मेरी अम्मा बतूल दी कब्र दा दीवा ना बुझण दई, मेरी धी पुत्र बन के गुजारी। अच्छा मेरी धी तू को गल आख रही सा, आखे बाबा हुण मैं किहदी गल करनी है। फरमाया मेरी धी दस मता दिल च रह जावे, इंज ना होवे दोबारा प्यो दे नाल तेरी मुलाकात ही ना होवे, इंज ना होवे दोबारा बाबे नूं मिले ही ना। रो के आख्या बाबा अगर महसूस ना करो ते जिस वेले वापस वल्लो ना मैनू पक के जिस वेले तुसी वापस वलना मेरे हुजरे नहीं मेरी कब्र ते आस्ते आस्ते। बाबा मेहरबानी इतना करिया जे जिन्ना जिन्ना सजना दे ना चावा ओ मेरी कब्र ते ना हो, ओ मेरी कब्र ते भला होवे जी। अली दिए जाइयां पुरसा कबूल करन ओ मेरी कब्र ते ना आवे। बाबा सब तो पहला मेरी अम्मा रुबाब मेरी कब्र ते ना आवे। मैनू जिंदगी च पहली बारी उस वेले पता लगा है जो मेरी सकी मां ने। बाबा मेरी अम्मा रुबाब मेरी कब्र ते ना आवे। बाबा महसूस करी मेरा चाचा अब्बास मेरी कब्र ते ना आवे। बाबा मेरे हिस्से दा वीर अली अकबर मेरी कब्र ते ना आवे। बस मुकानियां साथ ना चाहें प्यो दे पासे देखती रहिए। अल्लाह जानता मेरी सैन इतना रुनी है जो नाम अदा ही नहीं कर सकती। मेरे मौला धी दे पासे देख के कहंदे मेरी धी क्या आखना चाहनी है। सारिया गल्लां प्यो दे पासे देख के कीतियां, नजरां झुका के आख्या बाबा नाराज ना होवी तू भी मेरी कब्र ते ना आए। बाबा तुसा भी मेरी कब्र ते ना आया जे। हुसैन धी नूं गल आके कहंदे वादा होया कोई आवे ना आवे हुसैन ना कोई आवे ना आवे हुसैन ना आसी। उस वेले रो के खेदी बाबा सीधा क्यों नहीं दसते परदेश नहीं मरण पर बाबा परदेश नहीं मरण पर रहते हो। बस मुकानियों में इमाम फरमेंदे मेरी धी मैं दुखा दे जहान च पिया वैंदा, मैं हर दुख भुल वैसा इह गाल में को रवेंदी रासी। मैं टुरदा पया मेरी धी दरवाजे ते खड़ के रोंदी पई आई। ओ मेरी धी मैं सारे सफर रोंदा वैसा, मेरी मां दी शक्ल वाली दरवाजे ते बैठ करदी रह गई। मेरिया भेड़ा महमला ते सवार हो गईयां। मेरी धी एक बारी हंजू साफ कर मेरे पासे देख के आख बाबा मैं राजी हाँ टुर वांदी। एक बारी मेरे पासे देख के आख बाबा मैं राजी हाँ लगा वांद। उस वेले प्यू दे पासे देख के फरमेंदी तुसा जंदरे मार के टुर पे हो। वो मैं को दर्द ही जरदा दे के